پہلا عجیب کیفیت ہے، بے حیائی، بے غیرتی، فحاشی دا سیلاب ہے۔ اور ماں جی فرما دیا نے حضور دی آمد تو پہلے، اسلام تو پہلے 4 قسم دے نکاح سن۔ ایک تے مروجہ جیڑا ساڈے نکاح چلدا ہے، ایک سب تو زیادہ بے حیائی والا نکاح اس معاشرے دے اندر جیڑا سی وہ یہ سی کہ کچھ افراد اکٹھے ہو کے ایک عورت دے کول جاندے، بلکہ خامد، تسی اندازہ فرماؤ، بیوی خامد دی عزت ہے، بیوی خامد دی غیرت ہے، اور او خامد کہتا ہے جڑا اپنی بیوی دی عزت نو آپ نیلام کرے۔ اس معاشرے دے اندر مرد خامد اپنی بیوی نو خود آرڈر کردا کہ فلاں بندے نال جا کے برائی کر، بدکاری کر، اور او دے نتیجے اندر جڑا بچہ پیدا ہوئے گا شریف ہوئے گا، نیک ہوئے گا، چنگا ہوئے گا۔ توبہ، اللہ میری توبہ، میں قربان جاواں سونیو تسی آئے تے عورت نو عزت عطا فرما دے۔ آج کل جڑیاں بیبیاں گلاں کر دیا نے، اسلام نے عورت نو حق نہیں دیتے، اسلام نے نعوذ باللہ عورت دا دفاع نہیں کیتا۔ دنیا دے اندر جتنی عزت، جتنا مقام، جتنا وقار عورت نو اسلام نے دیتا ہے، کائنات اندر کسے مذہب نے اور عورت نو دیتا؟ بولو، کسی اور مذہب نے عورت نو اے مقام دیتا نہیں، اے مقام عطا فرمایا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی ذات گرامی نے کل تک جیڑی عورت نو لوگ معاشرے دے اندر بوجھ سمجھیا کردے سن، جس عورت دی معاشرے اندر عزت کوئی نہیں سی، وقار کوئی نہیں سی، احترام کوئی نہیں سی، آج اس عورت نو آ کے میرے آقا علیہ السلام نے معاشرے نو دسیا، لوگو اے عورت بیٹی ہوئے تے باپ دی غیرت، بہن ہوئے تے ویران دی غیرت، بیوی ہوئے تے خاون دی غیرت، تے جے ماں بن جائے تے اے دے قدماں وچ اللہ نے جنت رکھ چھڑیا ہے، اے دے قدماں وچ اللہ نے جنت رکھے آئے۔ اس عورت نو جس عورت دی کوئی ویلیو نہیں سی، میرے پاک پیغمبر علیہ السلام نے اس عورت نو عزت تے وقار عطا فرمایا۔ اور اے کوئی لوگ اپنی عزت اپنے ہتھاں نال ویران کر دے، بلکہ بچی پیدا ہوندی لوگ پریشان ہو جاندے، بلکہ اللہ دے قرآن نے خود اعلان فرمایا، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا فَهُوَ كَظِيمٌ۔ اگر انہاں نو پتہ لگ جاندا، ایک گل میں بڑے محبت نہ کہنا چاہنا، میں دعوت فکر دینا چاہنا وا یار، تھوڑا جہا میں تے تسی اپنے معاشرے دے اردا گرد ماحول دا جائزہ لئیے، ویکھیے اج تو 1400 سال پہلے دے حالات تے اج دے حالات کہ آپس وچ میل کھاندے نے کہ نہیں۔ غور کرے اج ذرا، اج میرے تیرے معاشرے دے اندر بھی حالت کیفیت میں باقاعدہ انہاں لوگاں نو جاننا وا جنہاں دے گھر بیٹی پیدا ہوئے تے باقاعدہ سوگ منایا جاندا، بیٹی پیدا ہوئی ہے باپ رون لگ پیا، بیٹی پیدا ہوئی ہے ہمسائیاں بیبیاں آ کے باقاعدہ افسوس کر دیا نے، ہاں ہے ایتکا بھی کڑی ہوئی